تو ماشاءاللہ ہن میں دعوت دینا وا قاری محمد حنیف ربانی صاحب دے صاحبزادے لخت جگر حضرت مولانا سمیع الرحمان صاحب اوان اور اپنی گفتگو سنان جناب محترم سمیع الرحمان ربانی بڑی محبت دے نال کہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے جنہ پکیاں لائیاں نے اللہ دی قسمیں گاج کے کہو سبحان اللہ آج پتہ لگے کہ مصطفیٰ دے منن والے بیٹھے نے کہو سبحان اللہ کہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے مکے دیا دائیاں دے حصے وچ نہیں آئیاں مکے دیا دائیاں دے حصے وچ نہیں آئیاں جو دائی حلیمہ نے جو دائی حلیمہ نے یارو عزتاں پائیاں نے جو دائی حلیمہ نے یارو عزتاں پائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے سونے دیا زلفاں دی آقا دیا زلفاں دی کی صفت بیان کراں جنہوں آقا نال پیارے کہہ کے کہو سبحان اللہ مسجد میں جا کے جدو بندے ہو نا تے کہو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اترانے پڑھتے رہا کرو کہو سبحان اللہ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک بار سبحان اللہ کہندا ہے نا اللہ جنت وچ اودے واسطے کھجور دا درخت لا دیندے تے جویں تہاڈی سبحان اللہ نہ تہاڈے کیکر ہی لگنے کہو سبحان اللہ گج کے کہو سبحان اللہ ذرا بیدار ہو کے بیٹھو کہو سبحان اللہ سونے دیا زلفاں دی کی صفت بیان کراں خود رب سچے یارو خود رب سچے یارو جدیاں قسماں چاہیاں نے خود رب سچے یارو جدیاں قسماں چاہیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے اور آخر تے شان صحابہ دے والے نال دو اشعار پیش کراں گا کہ انہی جڑا صحابہ دا محب سجا چوک کے کہو سبحان اللہ جڑا صحابہ دا محب دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ بڑی محبت دے نال او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ دا او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا اور توجہ کر دے جانا ایسی شانی مسلمانی صحابہ دی مہربانی ہے واجب کل مسلمانہ تے شکرانہ صحابہ دا ہے واجب
واجب کل مسلمانہ تے شکرانہ صحابہ دا او مستانے آخر تے میں نال مل کے پڑھ لو مست صحابہ دے نام نال گونج جانی چاہیے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ